الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت آمنت باللہ کما ہوا باسمائہ وصفاتہ وقبلت جمیع احکامہ اقرار باللسان وتصدیق بالقلب اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. یا حی یا قیوم، یا حی یا قیوم، یا حی یا قیوم برحمتک استغیث. میں توانوں حضرت سلطان باہو اور غوث پاک دے سلسلے چ شامل کردہ طریقے چ شامل کردہ. کیا تانوں قبول ہے؟ میں تانوں سب نو اپنا مرید بناندا ہاں اور جناب غوث اعظم اور پنجتن پاک دی سپرد کردا ہاں اور تانوں سلسلہ عالیہ سروریہ قادریہ دے وچ داخل کردا تے شامل کردا. مبارک ہوے جی تمام. دعا کر لو جی. بسم اللہ. صدقہ پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. میرے مولا اسا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ہدایت دے نیکی دی توفیق عطا فرما. انہاں دوستاں دی بیعت نو حق باہو دے سلسلے چ قبول فرما، سروری قادری طریقے چ قبول فرما، حضور غوث پاک دا مرید فرما. پیارے نبی پاک، پیارے پنجتن پاک دی، غوث پاک دی محبت، عقیدت اور انہاں دے نقشے قدم تے چلن دی اللہ انہاں نو توفیق عطا فرما. آج تکر جتنے گناہ نے میرے اللہ سارے انہاں دے معاف فرما، ہدایت دے، انہاں نو نیکی دی توفیق عطا فرما. انہاں دوستاں دا دل اللہ اپنے اسم نال روشن فرما، انہاں دے سینے اسم محمد نال منور فرما. انہاں نو میرے مرشد دا فیض عطا فرما. انہاں دے کاروبار چ، روزگار چ، عزت آبرو چ خیر و برکت عطا فرما. دین دنیا دی دولت، دین دنیا دی عزت، دین دنیا دی شہرت، دین دنیا دے علم تو انہاں نو مالا مال فرما. ہر میدان چ انہاں نو کامیابی، کامرانی عطا فرما. خوشیاں دے، انہاں دے غم اج تو سارے دور فرما. انہاں دے گھر دی تے انہاں دی میرے اللہ سدا حفاظت فرما، سدا حفاظت فرما. اور جس کام نو ہاتھ پانے اللہ انہاں نو کامیاب فرما. میں تیری سپرد فرمایا وفوض امری اللہ ان اللہ بصیر بالعباد. لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آمین ثم آمین.